بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وعلیکم السلام. میں آپ کے سامنے جناب کمتر صاحب کا پنجابی کلام پیش کرنے لگا ہوں. خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے. خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے. لکھاں بلیاں اتے بٹکاں راہ لایا صحابہ نے. لکھاں بلیاں اتے بٹکاں راہ لایا صحابہ نے. خدا دے دین دے دائی سپاہی یار مدنی دے. خدا دے دین دے دائی سپاہی یار مدنی دے. جدی قرآن وچ مدحت سرائی یار مدنی دے. جدی قرآن وچ مدحت سرائی یار مدنی دے. باہر پر کو قبر وچ رب نو منوایا صحابہ نے. باہر پر کو قبر وچ رب نو منوایا صحابہ نے. خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے. زباں مجبور ہے مجبور آکھن تو نہیں رکدی. زباں مجبور ہے مجبور آکھن تو نہیں رکدی. زمانے تے کسی کرتی صحابہ دی نہیں چھپتی. صلہ رب تو رضامندی دوا پایا صحابہ نے. صلہ رب تو رضامندی دوا پایا صحابہ نے. خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے. اجا اسلام تے صدیق دا قرضہ بقایا ہے. اجا اسلام تے صدیق دا قرضہ بقایا ہے. ڈتا جندے ہتھوں اس آخری زامن ڈسایا ہے. وصولی دا نہ چنتا نہ لکھوایا صحابہ نے. وصولی دا نہ چنتا نہ لکھوایا صحابہ نے. خدا دے دین نو دنیا تے چمکایا صحابہ نے. لکھاں بلیاں اتے پٹکاں راہ